پہلے تسا یہ ویڈیو ملاحظہ فرماؤ والا گال کرن سبق یاد نہیں سی تو کلندر تھانوی صاحب لکھتے نے کہ انہاں دے مدرسے چ ایک سید طالب علم پڑھدا سی. ایک دن سید نو سبق یاد نہیں سی تو کلندر علی بھی کلندرانہ مزاج بھی سن تے غصے چ منہ تے تھپڑ مارے. تھپڑ مار دے گئے تو زیارت بند ہو گئی. ساڈے اج کل کچھ بندیاں نو پتہ نہیں کی ہویا, انہاں نو ہن پتہ لگیا بھائی یزید انہاں دا کوئی لگدا ہے تو یزید دی حمایت پہ کردے نے. کچھ نہ آکھو بھائی 14ویں صدی دے آغاز وچ ایک سید طالب علم نو ایک اللہ دا ولی تھپڑ مارے تے نبی ناراض ہو جاندے تے او یزید کس طرح جنتی ہو سکدا ہے جنہیں نبی دے کندیاں تے بہن والے نو شہید کرایا ہوئے. اچھا یار جنوں روز دیدار ہوندا ہوئے او دا بند ہو جائے. ادھی رات سی مولانا سید طالب علم دے قدماں تے گر گئے. رسول دے شہزادے معاف کر دے. کیا جی میں تے ناراض ہی نہیں کیا, تو نہیں تیرے وڈے ناراض ہو گئے نے. کیا حضور تساں سمجھان واسطے مارے آ, اگر میرے کہن نال کم بندا میں معاف کیتا مگر زیارت نہ ہوئی. پریشانی بن گئی. منتاں کردے نے تواڈے شہزادے معاف کر دیتا تسی بھی کر دیو مگر زیارت نہ ہوئی. انہاں نو فکر کھا گئی کہ اگر راضی کرن تو پہلے میں مر گیا میرے تے سجدے بھی کم نہیں ہونے. پوری ناراض نے, نہ علم پڑھانا کم آنا نہ عبادت کم آنی. میں نالے مرن تو پہلے راضی کراں تے نالے ایک واری وت ویکھاں. مولوی نو بلا کے مدرسے دی چابی دے کے کہندے نے تو ایک مدرسہ چلا تے میں جا کے یار مناواں. تھانوی صاحب لکھی ہے گویا او بھی کہندے نے حضور دی نیت کر کے مدینے جانا جائز ہے. دی نیت کر کے مدینے جانا جائز ہے. مدینہ پاک پہنچے اوے جالیاں دے سامنے مگر گل نہ بنی. پاک دے بزرگ علماء کول رو رو کے کہندے نے کوئی طریقہ دسو یار راضی ہو جائے. بزرگ عالم مدینہ پاک دے فرمایا کلندر علی تو سید نو تھپڑ مارے ہے, ہن تیری تو نہیں سنی جائے گی پر تیری توبہ دا ایک رستہ ہے. چمک پیدا ہوئی اکھاں چوں, کیڑا رستہ ہے؟ کہن لگے مدینے تو باہر ایک ڈھوکے اتھے ایک مائی رہندی ہے, کپڑے پھٹے پرانے نے, پیراں وچ جتیاں کوئی نہیں, گلیاں چ نعرے مار دیے, لوگ انہوں دیوانی تے چلی کہندے نے. کلندر علی وہ چلی حضور دی بارگاہ دی اتنی منظور نظر ہے نا جدوں کسے دی نہ من رہے ہون او دی نہیں موڑ دے. او مائی اگر کہہ دے وے نا بس سونیاں جان دیو تی حضور راضی ہو جان گے. میں لکھ کے دینا ہے کہ مائی نے ایک باری بھی آکھیا نا سونیاں جان دیو حضور راضی ہو جان گے. مولانا نے کیا جی پتہ دسو ڈیرا کتھے, میں جان دی بازی لا دیاں گا. مولانا نے فرمایا کلندر علی تینوں پتہ پوچھن دی بھی لوڑ نہیں, جدوں تہجد دا وقت ہوندا ہے نا ادوں مائی مدینے آندی ہے تے مسجد دے باہر چوک وچ کھلو کے حضور دا روزہ ویکھدی ہے تے نعرے ماردی ہے. تو چوک وچ کھلو جاویں, اودے قدم پکڑ لویں, ادا پیچھا نہ چھڈیں. کلندر علی مجذوب ہے تے اودے کول ڈنڈا ہوندا ہے تے ایک واری اونے تیری مٹی ویکھنی ضرور ہے, بس کچا گھڑا تے نہیں. مار تینوں بڑی پینی ہے, آزمایا جائے گا. مولانا نے کیا جی جان دے دیاں گا. حضور نو راضی کیتے بغیر نہیں جانا, یا مر جانا ہے یا راضی کر کے جانا ہے. تھانوی صاحب لکھدے نے مولانا عشاء دی نماز پڑھ کے چوک وچ آ کے کھلو گئے, درود پہ پڑھ دے نے جنہ تائیں اڈیکاں سجنا دیاں بوئے کھلے رکھ دے نینا دے. درود پڑھ رہے نے, ادھی رات ہوئی جدوں گلیاں وچ سناٹا چھا گیا, ایک پاسیوں نعریاں دی آواز آئی. مائی اٹھی انہیں ڈنڈا پکڑیا, میاں صاحب کہندے نے رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے, درد مندانو یاد سجن دی ستیاں آن جگاوے. راتی زاری کر کر روندے نیند اکھیاں تھی توندے, فجریو گن ہار کہاون ہر تھی نیویں ہوندے. بارو دسن میلے کچلے اندرو آب حیاتی, ہوٹھ دسن ترہایاں وانگوں جان ندی وچ ناتی. چوک وچ آ کے کھلو گئی, حضور دا روزہ پہ ویکھدی ہے, نعرے پہ مار دیے. دیوانے کی نگاہوں کو جہاں دیکھ رہا ہے, دیوانہ خدا جانے کہاں دیکھ رہا ہے. مولانا نے ہمت کی تھی,
ਅੱਗੇ बढ़ के ना पगड़ी उतार के माई दे कदमां ते रखी। माई कमली वाले नाराज ने, तू सिफारिश कर दे मैं राजी करना चाहता है। माई ने थप्पड़ मारिया, हट जा मैं कुछ नहीं कर सकती। मौलाना उठे और माई दे कदमां ते अपने हाथ रखे। माई मैं बड़ो दूरों आया, मैनू पता चले तेरी मन्नी जाती है, तेरे लब हिलनगे, मेरा कम बन जाएगा, तेरा तो कुछ नहीं जाएगा। माई ने किया हट जा मैं कुछ नहीं कर सकती। मौलाना दे उत्ते डंडियां दी बारिश कर दी। डंडे पे पहनते ने ते माई दे पैर पकड़ के मौलाना ने किया, अम्मा मैं बड़ा पक्का पता पूछ के आया, मैं जान दे दियांगा पर उठन वाला मैं भी नहीं। माई ने कंधे ते हाथ रखिया। थानवी साहब कहंदे ने हाथ रख के किया, कलंदर अली गलती ते कीती आ पर इश्क दा पक्का निकले हैं। कलंदर अली उठ, अगे सुतियां वेखदा सी, ले अज जागदियां वेख ले। इंशाल्लाह मिल दो अगली वीडियो, तब तक खुदा हाफिज, या अल्लाह इस्लाम मदद।